کہندے نیں کہ جدوں کسے تے قدرت مہربان ہو جاندی، فیر اوہنوں کسے ہور توں منگنا نہیں پیندا۔ ہویا انج اے کہ الجزائر دا اک غریب نوجوان سی، اوہدی شادی دے دن قریب آ گئے۔ اوہ اک درزی کول گیا کہ یار، میں اک جوڑا سلائی کرانا اے، لہذا تیرے کول ٹائم اے۔ اس درزی نے کہیا کہ یار، شادی تے تاں لوک زیادہ جوڑے سلائی کراندے نیں، توں صرف اک ہی جوڑا سلائی کرانا اے۔ اوہنے کہیا کہ یار، میں غریب بہت زیادہ، میں زیادہ کپڑے افورڈ نہیں کر سکدا، لہذا توں اک میرا اور اک میری والدہ دا جوڑا سلائی کر دے۔ ایہہ گل کردیاں اوہدی اکھاں وچوں آنسو آ گئے۔ اس درزی نے اس بندے دی آنسواں والی اک تصویر بنا کے سوشل میڈیا تے وائرل کر دتی اور اوہ اتنی وائرل ہوئی کہ دائیں بائیں دو تن ہمسایہ ملکاں دے وچ وی اوہدی ویڈیو دکھائی گئی۔ اسمان ولوں جے رب مہربان ہو جائے اور زمین تے سوشل میڈیا کسے تے مہربان ہو جائے تے اس بندے دے کیا ہی کہنے ہوندے نیں۔ جدوں دو تن ملکاں دے وچ اوہدی ویڈیو وائرل ہوئی تے لوکاں دا جم غفیر اس دی شادی نوں سیلیبریٹ کرن واسطے پہنچ گیا۔ 100 توں زیادہ بینڈ پہنچ گئے اور لوک اوہنوں کندھے تے اٹھا کے برات لے کے اوہدے سسرالیاں تک پہنچے اور اوہنوں ہنی مون منان واسطے اتنے ملکاں دے ویزے آفر ہوئے کہ اوہ سوچ کے پریشان ہو گیا کہ پہلے کس ملک وچ جاواں اور بعد وچ کیہڑے ملک وچ ہنی مون منان جاواں۔ ساڈے کول کہندے نیں کہ بھکھے نوں دے کوئی نہیں سکدا تے رجدے نوں کوئی ویکھ نہیں سکدا۔ ایہہ کہانی سنان دا مقصد ایہہ آ کہ سانوں وی غریب لوکاں دی خوشیاں دے وچ بڑھ چڑھ کے حصہ لینا چاہیدا اے۔ اگر اسیں کسے غریب دی مالی معاونت نہیں کر سکدے تے فیر اس نوں اسیں تھوڑا بہت ٹائم ضرور دے دیئے، جیہدے وچ اوہدی خوشیاں دوبالا ہو جان۔